علی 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 جڑا کھا دے تیرے ٹکڑے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا علی میں تیرے لئی 5 چیزاں منگیاں نے عرض کیتی آقا کیڑیاں نے فرمایا میں رب دی بارگاہ دے اندر عرض کیتی ہے یا اللہ جدوں میں قبر وچوں اٹھا علی میرے نال ہوئے عرض کیتی آقا دوسری کیڑی دعا ہے میرے مصطفیٰ نے فرمایا میں دوسری دعائیں منگیے کہ یا اللہ جتھے میری امت دے اعمال تول دے ہان اوتھے نبی کھلوتا ہوئے نبی دے نال نبی دا علی کھلوتا ہو میرے مصطفیٰ نے فرمایا تیسری دعائیں میں حضرات میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تیسری دعائیں کیتی ہے یا اللہ قیامت والے دن محشر دے میدان دے اندر میری امت دا جھنڈا علی دے ہاتھ وچ دے دئی علی دے ہاتھ وچ دے دئی آقا چوتھی کیڑی دعا ہے میرے آقا نے فرمایا میں دعائیں کیتی ہے یا اللہ قیامت دا دن ہوئے حشر دا میدان ہوئے میری امت جدو پیاسی ہوئے گی حوض کوثر تے میں کھلو کے اپنے ہتھاں دے نال جام پلا رہا ہواں گا اوتھے میرے نال علی نو بھی کھڑا کر دئی جڑا بھی آوے محمد دے ہتھاں چوں بھی جام پی لوے نبی دے علی دے ہتھاں چوں آئیے ذرا سنیے جناب والی 5ویں سنو گی ہر بندہ تڑپ جائے گا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا علی میں تیرے لئی 5ویں دعائیں کیتی